واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ جگمگ کر دے تارے نے آج تے مرکز تو ہی بھی جگمگ کردا پیا دھیان کرو ذرا اللہ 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 کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چل نوران دیا اور تو آٹی سبحان اللہ مرکز گونج جائے گج کیا کو سبحان اللہ اڈے حضور دے نوکر کوئی نہیں بولے حدیث تے قرآن واسطے آن والے نہیں بولے تو چوکیا کو سبحان اللہ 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 دھیان کرے آج راجہ تھوڑا زور بچا کے رکھیا جا کر دلوانا توجہ واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا تو رب نو واجہ ماری جا تو رب نو واجہ ماری جا جتے مرضی بیٹھ پکاری جا تو رب نو واجہ ماری جا تو رب نو واجہ ماری جا رو رو عرض گزاری جا جتے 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 مرضی بیٹھ پکاری جا او سن دے کل جہان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا ذرا تیار کر لیا جڑا اہل سنت اہل حدیث بیٹھا ہے حضور دا نوکر آیا حدیث واسطے آیا ہے اور سنت واسطے آیا ہے اور قرآن واسطے آیا ہے اور رب دی رضا واسطے آیا ہے نبی پاک دی محبت سے آیا ہے نبی پاک دی غلامی تے نوکری سے آیا ہے میں ان جڑے جملے پڑھن لگا یہ جملہ سن کے دوویں ہاتھ چوکے سبحان اللہ کنا جے ڈنڈی نہ مارے آج تیار کر لیا جے پتہ لگ جائے حضور دے دیوانے دے پروانے مرکز تو ہی چے جماعے نے تیار کرے آج ذرا تیار کرے آج واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا رب نے ساڑھے اتے کرم کما چڑیا رب نے ساڑھے اتے کرم کما چڑیا سانو اہل حدیث بنا چڑیا رب نے ساڑھے اتے کرم کما چڑیا سانو اہل حدیث بنا چڑیا مہربانیاں نے مہربانیاں نے مہربانیاں نے مہربان دیا واشانا رب رحمان دیا اللہ کولوں دعائے اللہ استاداں دا ماپیاں دا ہر وڈے دا ادب کرن دی توفیق دے ماپیاں دا استاداں دا خدمت گزار بنائے اللہ عمل دی